بسم اللہ الرحمن الرحیم۔ سمدی حمد و ثنا، بڑائی، یکتائی، خدائی، ربوبیت، الوہیت، ملوکیت، شہنشاہت اور بادشاہت لائق اللہ علیم العلام کی و ذات اعلیٰ و بالا ہے، جس اللہ نے اس پوری کائنات کو پیدا فرمایا، جو اس پوری کائنات کا اکیلا ہی پالنے والا ہے، اکیلا ہی بنانے والا ہے اور اکیلا ہی چلانے والا ہے، اکیلا ہی سجانے والا ہے۔ اس کائنات دے کسی ایک بھی ذرے دے اندر بنام دے اعتبار نال اس اللہ دا کوئی شریک نہیں، اور اس پوری کائنات میں چلان دے اعتبار نال بھی کوئی اس دا شریک نہیں۔ مصطفیٰ لا تعداد بے حد و حساب، درود و سلام آقا دو جہاں، سرور کون مقام، امام الاولین والآخرین، امام القبلتین، امام المشرقین والمغربین، امام الانبیاء، امام الرسل، ختم الرسل، قائد اعظم، ہادی اعظم، پیر اعظم، مرشد اعظم، امام اعظم، مجاہد اعظم، جرنیل اعظم، طبیب اعظم، حسین اعظم، ذہین اعظم، مفکر اعظم، مدبر اعظم، ہادی کل، ختم الرسول، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے کہ جنہوں اللہ رب العزت نے رشد و ہدایت دے کامل امام، مقتدا اور پیشوا بنا کر اس کائنات میں مبعوث کیتا ہے کہ ہونا تو بعد جس طرح اس کائنات دے بنان اندر اللہ دا کوئی شریک نہیں، بالکل اسی طرح اس شریعت نو پہنچان اندر، بنان اندر، شریعت دے تمام مطالب اور مفاہیم نو بیان کرن اندر نبی پاک علیہ السلام تو بعد کائنات دا کوئی بھی بڑے تو بڑا، چھوٹے تو چھوٹا، اطاعت دے واجب اور لائق نہیں، صرف اور صرف شریعت، نبوت، رسالت دی تکمیل اور ادا خاتمہ اگر کرنے والی کوئی ذات ہے تو وہ محمد رسول اللہ دی ذات ہے۔ ہونا تو بعد اللہ دیا رحمتاں دا نزول ہوئے، اللہ رب العزت دی طرفوں کرم اور فضل دا نزول ہوئے، آپ دے صحابہ، آپ دے سپاہی، آپ دے غازی، آپ دے پیچھے نمازہ پڑھنے والے سب تو پہلے نمازی آپ دے نال مل کے رل کے میدانہ اندر، بازارہ اندر، میلے اندر، ملکہ اندر، شہرہ اندر، دیہاتہ اندر الہی کلمت اللہ واسطے مارا کھانے والے، آپ دے نال سجود و رکوع کرنے والے، آپ دے پہلے مقتدی، آپ دے پہلے سامعین مخاطبین، آپ دے پہلے تربیت یافتہ، تعلیم یافتہ، تزکیہ یافتہ، آپ دے یونیورسٹی دے پہلے اسٹوڈنٹ، آپ علیہ السلام دے اشاریاں تے کٹ جانے والے، آپ دے احکامات دے اوپر مر جانے والے، آپ دے فرمودات دے اوپر سب کچھ لٹا دینے والے صحابہ اکرام واسطے، اور پھر تابعین، تبع تابعین، ائمہ دین، محدثین، اولیاء اکرام، بزرگان دین،
उलमा इस्लाम, मुज्तहिदीन, शुहदाए इस्लाम, खुतबाए इस्लाम और ता क़यामत आने वाले तमाम मुतबरीन लोगों वास्ते रज़ी अल्लाह ताला अन्हुम अजमाइन, सबको आमीन। साहिबों, साथियों, दोस्तों और बुजुर्गों, अल्लाह रब्बुल इज़्ज़त दा करम और दा फजल है कि आज अल्लाह रब्बुल इज़्ज़त ने सानू इस घर दे अंदर खुतबा जुमा सुनन वास्ते, सुनान वास्ते जमा फरमाया है। और एक बहुत बड़ी सआदत की बात है, एक बहुत बड़ी खुशकिस्मती की बात है कि मेरा अल्लाह तुहानू अपने घर बुलाए या तुहाडे माल में इस घर दे वास्ते कबूल फरमा ले। दुनिया दे कोल पैसा बड़ा और लान वास्ते थां भी बड़े। चंद दिन पहले सरगोदा खुशाब रोड ते एक छोटा जा देहात है दरेमा, उसे एक प्रोग्राम के सिलसिले में जाना होया। दोस्त दसन लगे जी इस पिंड का एक वडेरा चौधरी आदमी को पैसा बड़ा है, उन्हें 14 या 15 लाख रुपए का कुत्ता लिया है। 14-15 लाख का कुत्ता। इस तरह के बेशुमार लोग मौजूद ने जिन्हों के कोल पैसा है भी, माल है भी, दौलत है भी, लेकिन अल्लाह के राह के अंदर खर्च करने की तौफीक नहीं। अल्लाह पैसा दे, अल्लाह को पैसा भी मंगो, पर नाल अल्लाह को दुआ कराया करो, अल्लाह रिज़्क़े हलाल भी दई, बाफर भी दई और अपने राज के अंदर खर्च करने की तौफीक भी अता फरमा दे। वरना ये पैसा रहना किसी को नहीं, लग जाएगा। कोई गड्डियां ले ले, कोई कोठियां ले ले, कोई जमीना ले ले, कोई बिल्लियां ले ले, कोई कुत्ते ले ले, कोई मझा ले ले, कोई गावां ले ले। ये पैसा रहना नहीं। कुछ किस्मती की बात यह है, अल्लाह की तरफों इनाम और इकराम की बात यह है, इज्जत और तकरीम की बात यह है, अल्लाह पैसा दे और उस पैसे को अपने राह के अंदर खर्च करने की तौफीक अता फरमा दे। ये बहुत बड़ी खुशकिस्मती की बात है। तो अल्लाह का फजल करम है कि उस अल्लाह ने सानू अज इस मस्जिद तकवा के अंदर बैठ के खुतबा जुमा सुनने की तौफीक अता फरमाई है। मैं स्टार्टिंग अंदर भी दुआ करना और आखिर भी दुआ करांगी। अल्लाह जी जिन्हें जिन्हें साथियों ने जिस जिस तरीके के नाल इस तेरे घर को बनाने अंदर, इनू सजान अंदर, इनू चलान अंदर मेहनत, कोशिश और ताबन फरमाया। और जेड़े साथी जितों जितों में जुमा पढ़ने वास्ते आए ने, अल्लाह मेरी दिली दुआ है अल्लाह इन्होंने दीन दुनिया आखिरत दी तमाम भलाइयां अता फरमा दे। अल्लाह इन्होंने कोलों दीन दुनिया आखिरत दी तमाम परेशानियों दूर फरमा दे। अहबाब गिरामी, मैं अज दे इस मुक्तसर जे वक्त के अंदर और आज अपनी इस पहली मुलाकात खुतबा जुमा के अंदाज के अंदर तुहाडे सामने मस्जिद का किरदार एक इस्लामी मुआशरे के अंदर इनू रखना चाह रहे हैं। असी इस चीज तो बहुत दूर हो गए, असी इस चीज को बहुत पीछे छोड़ दिता कि एक मस्जिद साढ़े नजदीक सिर्फ इतनी ही है कि सुबह फजर की नमाज पढ़ो, इत्थे चंद एक बच्चे बैठ के नाजरा कुरान पढ़ लें और उस तो बाद इशराक जिन्होंने तौफीक होवे पढ़ो तो ताला लाओ तो करो करी अपने अपने काम करो, मस्जिद ताला ला दो। क्यों जी? मस्जिद कोई बह ना जाए, मस्जिद कुछ रह ना जाए, मस्जिद तो कुछ कोई ले ना जाए, मुसाफिर कोई आए, परेशान दुखी कोई आए, जिथे मर्जी जाकर रहे, मस्जिद तो सिर्फ नमाज टाइम खुलनी। और कई जगह पे ऐसी बदबख्तियां भी देखी ने अजान के टाइम, बल्कि अजान के टाइम भी नहीं, लेट करके इन टाइम बस नमाज पढ़ाई फौरन। बल्कि मैनू फैसलाबाद मस्जिद भी याद है जिथे दे एक मुंतजिम साहब और हजरत साहब जो उन्होंने नमाज पढ़ाई ना, नमाज पढ़ा के सलाम फेर के आवाम ने पता नहीं कहना, सुनता घर जाके पढ़ो, घर जाके बड़ा सवाब होता है, मसीतें कोई सुनता नहीं होंदियां, लिहाजा जल्दी तो नमाज पढ़ो तो निकलो बाहर। मस्जिद के 2 दरवाजे, एक दरवाजा उन्हें खुद फर्ज पढ़ के जाके फौरन बंद कर देना, दूसरा दरवाजा वो खुला रहना, कही ना चलो पेशाब जल्दी करो, जल्दी निकलो निकलो।
مسجد بند کرنی نکلو. تو جے کوئی بندہ لیٹ ہو گیا نا وہ آیا انہیں آنا ہاں تو کدھر آیا نماز تے ہوگی ہن تینوں کلے دا ثواب ملنا میں گھر پڑھتے مسیطے پڑھ بہتر ہے کہ چپ کر کے جا کے گھر پڑھ انہوں گھر پڑھ فوراً مسجد تالا لا دیں. اسی مسجد کی اہمیت تو واقف نہیں, اسی مسجد کے کردار تو واقف نہیں, اسی مسجد کی جو انہیں معاشرے دے اندر رول ہونا چاہیے ہے, جو انہیں فوائد حاصل کرنے چاہیے نے, اسی یقین جانو 1% بھی اس مسجد تو فائدہ نہیں اٹھانے. میں کوشش کراں گا چند منٹاں دے اندر اپنی بات کو تواڈے سامنے رکھاں اور مسجد دے چند ایک کردار, چند ایک شکلاں, مسجد دی چند ایک صورتاں تواڈے سامنے رکھ سکاں. کچھ ساتھی پیچھے آ رہے ہیں اور پریشان نے, انہاں سنتاں پڑھنیاں نے. میں دوستاں کو گزارش کراں گا کہ تھوڑے قریب ہو جاؤ. میں جدوں نماز کا ٹائم ہوا جڑے ساتھی زیادہ آئے پھر اوپر چلے جایا جی, تھوڑے قریب ہو جاؤ, صفاں دے اندر کلوز ہو کے بیٹھ جاؤ تاکہ بعد چاہنے ساتھی پیچھے سنتا آرام سے پڑھ سکیں. جزاک اللہ خیر. ایک مسجد اسلامی معاشرے کے اندر کردار کیے. ریاست مدینہ آئیے, ریاست مدینہ کے اندر سب تو زیادہ اہمیت نبی پاک علیہ السلام نے کیوں دی تھی. اللہ رب العزت نے جدو ریاست مدینہ نبی پاک علیہ السلام نے کو بنوائی تو پھر کی فرمایا. آؤ ذرا اللہ کا قرآن سنیے. الہ العالمین اپنے پاک کلام اندر فرماندے نے, اللہ فرماندے نے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے کائنات دے لوگاں نوں اعلان کر کے سنا دیو سورۃ النور تے اللہ دا قرآن تے 18واں سپارہ ہے. اللہ پاک فرماندے نے آیت نمبر 36 اللہ پاک دا قرآن نے فرمایا فی بیوتن اذن اللہ ان ترفع ویذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال. اللہ پاک فرماندے نے میرے گھر ایسے نے, میریاں مسجد ایسیاں نے جنہاں اندر میں اللہ اجازت دے رہا. آذن اللہ, جدو آذن اللہ دا عام طور دے اتے استعمال ہوئے ادا مطلب اذن تو اجازت ہوندا ہے, لیکن بسا اوقات سیاق و سباق دے اعتبار دے نال طلباء کرام بیٹھے نے پھر ادا مطلب آذن اللہ ادا مطلب اجازت نہیں, اللہ دا حکم ہوندا ہے. ایسے مقام تے امام ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا آذن اللہ کا مراد اے وے اللہ دا حکم ہے. اللہ پاک نوں حکم دیندے نے کہ میرے گھراں دے اندر جایا کرو, میرے گھراں نوں بنایا کرو. کادے واسطے فرمایا اس واسطے کہ تسی او دے اندر جا کے میں اللہ دا ذکر بلند کرو. اللہ نے ذکر تو مراد کیے نماز بھی اللہ دا ذکر ہے, قرآن پاک دا پڑھنا بھی اللہ دا ذکر ہے, پر قرآن پاک دا سیکھنا بھی اللہ دا ذکر ہے, قرآن پاک کو حفظ کرنا بھی اللہ دا ذکر ہے, اپنا تزکیہ کرنا, مسجد دے اندر آ کے بیٹھنا اے بھی ذکر ہے, مسجد دے اندر چل کے آنا اے بھی بڑی فائدے اور عظمت والی بات ہے. مسجد دے اندر آ کے چپ کر کے بندہ بیٹھ جائے اپنے اللہ نے دل اندر گلاں کرنی شروع کر دے اے بھی بڑی عظمت دی بات ہے, بڑے مقام دی بات ہے. آئیے ریاست مدینہ پہ بڑھ دیے نبی پاک علیہ السلام اس طرح مکہ پاک نوں چھڑ کے مدینہ پاک ہجرت کر کے جا رہے ہیں. مدینہ پاک اندر انٹر ہون لگے نے تے سب تو پہلے اس جگہ دے اندر مدینے دے اندر جو نبی پاک علیہ السلام گئے نے آپ نے اللہ جلال دی قسم اپنا گھر نہیں بنایا, وزیر اعظم ہاؤس نہیں بنایا, سکول نہیں بنایا, یونیورسٹی نہیں بنائی, کالج نہیں بنایا, اپنی دکان یا کھیتی باڑی کا نہیں سوچیا, صحابہ اکرام دے کاروبار دے نہیں سوچیا. نبی پاک علیہ السلام نے قبا دے مقام دے اتے بعض روایات اندر 17 دن سٹے کیتا, بعض روایات دے اندر آپ نے 12 دن سٹے کیتا. آپ 12 دن واسطے قبا دے مقام تے ٹھہرے نے. آپ نے سب تو پہلے ٹھہر کے اوتھے بنایا ہے تے اپنا گھر نہیں بنایا بلکہ اللہ دا گھر بنایا ہے. اللہ دا گھر بنایا جن اج کل کی کہندے نے مسجد قبا, مسجد قبا کہندے نے. آپ 17 دن رہے نے ایتھے مسجد قبا بنائیے. اللہ دا حکم آیا مدینہ پاک اندر آپ انٹر ہو جاندے نے, مدینہ پاک اندر چلے جاندے نے, مدینے اندر گئے نے. اجے 17 دن ہوئے او مسجد بنائیے, ایتھے کیڑی لوڑ پے گی مسجد بنان دی. حالانکہ آپ دا معمول مبارک سی کہ آپ ہفتے بعد اس
مدینہ پاک تو قبا جایا کرتے سے اشراق دی نماز پڑھنے واسطے. اب آپ کو پتا ہے اتنے 2 رکعت اگر کوئی بندہ نفل پڑھ لے, آپ نے فرمایا جڑا قبا مسجد دے اندر 2 رکعت نفل پڑھدا ہے میرا اللہ اس بندے نو مقبول عمرے دا ثواب عطا فرما دیندے نے. قبا مسجد بنائی, آپ مدینے اندر چلے جاندے نے, مدینہ پاک دے اندر گئے نے تے سارے لوگاں دی یہی خوشی ہے تے یہی چاہت ہے کہ نبی پاک ساڈے گھر دے مہمان بن جان, آپ ساڈے گھر تشریف لے آن, آپ ساڈے گھر آ جان. سارے لوگ اگے اگے ہو رہے نے تے آپ اپنی ڈاچی دے اوتے اپنی سواری دے اوتے سوار نے مدینے اندر داخل ہوئے. نو ویکھیا لوگ آپ دی سواری دیاں لگاماں پہ کھچدے نے. آپ فرماندے نے داہا صحابہ اینو چھڑ دو, انہا مأمورتن, اینو چھڑ دو, اے جدھر جائے گی اپنی مرضی دے نال نہیں جائے گی, جتھے بیٹھے گی اپنی مرضی دے نال نہیں بیٹھے گی بلکہ جتھے بیٹھے گی جتھے کھلوئے گی اے دی مرضی نہیں ہوئے گی, میری مرضی نہیں ہوئے گی بلکہ کائنات نو بنان والے اللہ دی مرضی ہوئے گی. اللہ دی مرضی دے نال نبی پاک دی اونٹنی اللہ دی مرضی تو بغیر بہندی. نبی پاک اتنے معصوم عن الخطا نے. لوگوں نبی پاک علیہ السلام نے تو غلطی نہیں ہو سکتی, نبی پاک کو غلطی کیویں ہوئے؟ نبی پاک نے سواری تے سوار نے اس سواری دے بارے آپ فرماندے نے اے اپنی مرضی نہیں کردی, اے اللہ دی مرضی دے نال ٹردی ہے, اللہ دی مرضی دے نال بیٹھدی ہے. میں اس نبی نو چھڈ کے کسے ہور دا دامن کیویں پھڑاں, کسے ہور نو امام کیویں بناواں, کسے ہور نو پیر کیویں بناواں جے دے بارے اندر اسی کدی نہیں کہہ سکدے ساڈا امام معصوم عن الخطا ہے, ساڈے امام دے کولوں غلطیاں نہیں ہو سکدیاں. آئیے برل نبی پاک علیہ السلام دی اونٹنی آپ مدینہ پاک اندر گئے. حضرت ایوب انصاری لمبا واقعہ تو سنیا ہویا, میں شارٹ کرنا چاہ رہی ہوں. آپ نے شاہ السلام کی سواری نے اپنا ایک گھٹنا اتنے ٹیکیا, ٹیک کے آگے ٹر پہندی ہے, خالی جگہ ہے, خالی جگہ دے تے جا کے چکر لگایا تے چکر لگا کے واپس آ گئی ہے. پھر آ کے اس گھر دے سامنے بیٹھ جاندی ہے. آپ فرمان دسو اے کیدا گھر ہے, اے کیدا گھر ہے؟ صحابہ کرام بیان فرماندے نے نبی پاک جی تواڈے صحابی حضرت سیدنا ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دا گھر ہے. اے اوہی حضرت سیدنا ایوب انصاری نے جنہاں نوں بعد اندر لوگ میزبان مصطفیٰ علیہ السلام کیا کردے سن. آپ ایتھے رہے نے, ایتھے آپ اتر گئے نے, انہاں دے گھر اندر قیام شروع کر دیتا ہے. اپنا گھر بنایا, اپنا گھر نہیں بنایا, پھر کی کیتا او جتھے اونٹنی چکر لایا نا, آپ نے پوچھا کیدی زمین ہے, کیدی زمین ہے؟ پتہ لگا 2 بچے نے یتیم نے, انہاں دی زمین ہے. آپ نے شاہ السلام فرماندے نے میرے صحابہ انہاں دی قیمت ادا کرو, مسجد بنانی ہے, مسجد بنانی ہے. 17 دن پہلے بھی ایک مسجد بن گئی. آج اسلامی ریاست, آج ریاست مدینہ, ہوندا اسلامی نظام, سب تو پہلے مسجد کا تحفظ. افسوس کی بات ہے آج ریاست مدینہ دے دعوے کرنے والے کتے کوئی مسجد نو نقصان پہنچا رہے ہیں, کتے کوئی مسجد نو شہید کر رہے ہیں, کتے کسے قانون دے تحت مسجداں نو تالے لگا رہے ہیں, کتے مدارس نو جکڑ رہے ہیں. آؤ دوستو نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کیجئے. آپ نے شاہ السلام اوتھے گئے تے جا کے جگہ خریدی. بچے آگے کہنے لگے حضور سانو پیسے دی لوڑ کوئی نہیں, ساڈے واسطے بڑی سعادت دی بات ہے اگر ایتھے رب دا گھر بن جائے. اے تسی اسی ویسے دے رہے ہیں, مسجد نو وقف کر رہے ہیں. آپ نے فرمایا نہیں, اے یتیم بچے نے, انہاں نو پیسے دینے چاہیے نے. انہاں نو پیسے دتے. گل مختصر کراں, آپ نے مسجد دوسری مسجد 17 دن اندر بنا لئی. صرف 17 دن لنگے نے دوسری مسجد بن گئی. ایک مسجد بن گئی نا, ایک مسجد وہ بازی بڑی ہے مسجد, وہی مسجد بڑی ہے. سنن نبی داؤد شریف اندر روایت موجود ہے, آپ کی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ سب رضی اللہ تعالی عنہا, آپ فرماندی ہیں نبی پاک نے ہمیں حکم دیتا, فرمایا ہر محلے چ مسجد بناؤ. آپ کا حکم ہے ہر محلے چ مسجد بناؤ, ہر محلے چ. اور آگے آپ نے فرمایا مسجداں نو خوشبودار رکھو, مسجداں دی صفائی کر کے رکھو, ہر محلے اندر مسجد ہونی چاہیے. آ دوسری مسجد نبی پاک کی زندگی مبارکہ دے اندر بنی ہے. صرف 17 دن گزرے نے, آج یہ تیسری مسجد بننے لگی. تیسری مسجد
بن نہیں لگی وہ کہ دلیل وہ آن لگی بن پہلے گئی ہے وہ کدوں بنی تحویل کعبہ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام بیت اللہ کی طرف منہ نہیں ہو رہا آپ بیت المقدس کی طرف منہ کر کے نمازاں پہ پڑھ دے نے اچانک آپ علیہ الصلوۃ والسلام کی خواہش پوری ہو گئی قد نرا تقلب وجهک فی السماء اللہ پاک فرماندے نے تسی بار بار پریشانی دے عالم اندر اضطراب دی کیفیت اندر بار بار آسمان نو ویکھدے پے سو تے اللہ تہانوں پیا ویندا سی اے میرے نبی جو تہاڈی چاہت ہے اللہ تہاڈی چاہت دے مطابق تہاڈا قبلہ بدل دیتا ہے اج تو بعد بیت المقدس دی طرف منہ نہیں کرنا مسجد اقصی دی طرف منہ نہیں کرنا میں اللہ تہانوں اجازت دے رہا ہاں جس گھر نوں چھڈ کے تسی آئے ہو اج تو بعد نماز پڑھنی ہے تے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھنی ہے ادھر کر لو منہ جدھر تہاڈا دل کردا ہے آپ نے ادھر منہ پھیریا پتا جی نا ایک مسجد ہے وے جتھے ایک امام صاحب نماز پہ پڑھا رہے نے جماعت پہ کرا رہے نے ایک صحابی نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا آپ نے قبلہ چینج کر لیا اتھوں ٹریا ہے ویکھیا اس مسجد اندر نماز ہو رہی ہے تے نماز بیت المقدس کی طرف منہ ہے ادھر منہ کر کے نماز پہ پڑھ دینے آپ علیہ السلام دے صحابی نے آ کے اعلان بات کی تھی ہے اور لوگوں قبلہ بدل گیا جے ادھر منہ کر کے نماز نہ پڑھو ہن او بیت اللہ کی طرف منہ کر کے نماز پڑھو اے لوگ نماز دے اندر نے ادھروں نبی پاک دا حکم آیا جے ادھروں قرآن دا فیصلہ آیا جے انہیں نہیں واقعہ ہن سوچاں گے ویکھاں گے امام صاحب کو اگے لگے ہوئے نے نہیں نبی پاک دی بات آ گئی ہے قرآن دا فیصلہ آ گیا ہے نماز دی حالت اندر نماز دی کیفیت اندر نبی پاک دا حکم آن دی دے رہے سارے صحابہ اکرام نے منہ ادھر کر لیا جدھر میرے رب دا حکم آ گیا ہے فوراً ادھر منہ کر لیا ایک تھوڑا فقہی مسئلہ ہے جڑے عوام تھوڑا جے دین نال ریلیٹیو نے تحقیق نال ریلیٹیو نے انہاں واسطے کہاں گا ساڑھے کئی پائنے ہوندے نے جی خبر واحد حجت نہیں ہے مطلب ہے جڑی حدیث ہوے نا کلی ایک حدیث ایک راوی ایک صحابی بیان کرے بھاویں وہ صحیح بھی کیوں نہ ہوے وہ حجت کوئی نہیں انہوں نے خبر واحد آ دیکھو کلا بندہ آیا وہ کلے آ کے دسیا انہاں سارا بندیاں پتہ لگا یہ قاعدہ کلیہ صحابہ دے ہاں صحیح نہیں ساڈا بھی موقف ہے اسی نے ایک دلیل لے کے آؤ صحیح سند دے نال لے کے آؤ دنیا جہان دا کوئی مسئلہ لے کے آؤ لیاؤ سارے سامنے رکھو حدیث پاک ہوئے صحیح سند نال ہوئے ایک ہی صحابی کیوں نہ بیان کردا ہوئے خبر واحدی کیوں نہ ہوئے رب کعبہ دی قسم ہے صبح دا سورج طلوع ہون تو پہلے اسی اہل الحدیث نہیں ہاں اسی اہل السنت نہیں ہاں اسی مسلمان بھی نہیں ہاں جے اس حدیث دے تے فوراً عمل کر کے نہ دکھائیے آئیے حضرات تحویل کعبہ پتہ کتنے مہینے بعد ہویا سی 16 مہینے بعد 16 مہینے بعد بیت اللہ بن گیا سی تے بیت المقدس کی طرف صحابہ نے منہ بیت اللہ کی طرف کر لیا سی تے 16 مہینے نہیں سی گزرے تیجی مسجد بن گئی سی کڈا بڑا مدینہ سی کراچی جڑا ہوئے گا لاہور جڑا ہوئے گا اسلام آباد جڑا ہوئے گا چھوٹا جا مدینہ تے تیسری مسجد بلکہ میں نے صاحب ہو رہا ہے میں نے بول رہا ہے چوتھی مسجد سے تیجی مسجد بلا کدوں بنی ہے آپ علیہ السلام قبا دے مقام تو نکلے نے تھوڑا جا اگے گئے نے تھوڑا جا سفر کیتا ہے بعد نے کیا ہے کہ آپ علیہ السلام نے ایک ہفتے کا سفر کیتا ہے مدینہ طرف آن تو پہلے بنو سلمہ قبیلے دا ایک پڑاؤ موجود ہے قبیلہ موجود ہے آپ نے اتنے سٹے کیتا ہے اتنے مسجد بنائی ہے تے آپ نے پہلا جمعہ پڑھنے والے سنو نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دا پہلا جمعہ اس قبیلے دے اندر بنایا تے مسجد بنائی ہے جیڑی مسجد آج بھی موجود ہے تے مسجد دا نام مسجد جمعہ ہے مسجد جمعہ آج بھی موجود ہے کیوں بات زیارت کتنی ہوئی ہے بھائی قاسم نے اللہ رب العزت سارے نو انہاں تھاواں دی زیارت کروا دے چوتھی مسجد بنی ہے آج چوتھی مسجد پنجویں مسجد ایسا کدوں بنی آؤ بھی نبی پاک علیہ السلام دے زمانہ پاک دے اندر آپ دے پیارے صحابی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام دے پیچھے نماز پڑھ دے نے
تے مڑ جا کے اپنے قبیلے دے اندر نماز پڑھاندے نے. سنیے نا گل آپ دے پیچھے نماز پڑھ کے جا کے اپنے قبیلے وچ نماز پڑھاندے نے. آپ 5ویں مسجد جے. امام ابن کثیر علیہ رحمہ نے اپنی کتاب البدایہ والنہایہ تاریخ کی بہت بڑی کتاب ہے وہ اندر نقل کیتا ہے آپ علیہ السلام کی زندگی مبارکہ دے اندر مدینہ پاک اندر آپ کتنے سال رہے ہیں؟ کیوں جی نبی پاک مدینہ چ کتنے سال رہے ہیں؟ 13 سال. 10 سال مکے دے 13 سال مدینہ پاک. 13 سال اندر نبی پاک نے 7 مسجداں بنوائیاں نے. کنیاں مسجداں؟ 7 مسجداں. زندگیاں لنگ گئیاں نے, نسلاں گواچ گئیاں نے. دوسری مسجد نہیں بننی, تیسری مسجد نہ بنے. پتہ نہیں ساڈے جنہاں دے کی کنسپٹ ہے, کی خیال ہے. میرے بھائیو رب دا گھر بناؤ, رب دا گھر, اللہ دا گھر بنانے والے, اللہ دا گھر چلانے والے اتنی زیادہ عزت اور احترام دے قابل نے. وہ الگ موضوع انشاءاللہ تعالی اللہ زندگی رکھی اگلے جمعے بیان کریں گے. مسجد نبی پاک علیہ السلام نے بنائیاں اور اپنے گھراں تو پہلے نبی پاک نے خیال کیتا ہے کہ رب دے گھر دا کیتا جی. اپنا گھر بعد وچ بناؤ, اپنا گھر بعد پکاؤ, پہلے رب دا گھر, پہلے مسجد. اور نسلاں لوگاں دی تباہ ہو گئیاں نے جنہاں مسجد دا فکر نہیں کیتا. ٹونا اندر, کلونیاں اندر, شہراں اندر جا کے کوٹھیاں پا لیاں. پکے ٹھکے الحدیث, پکے ٹکے علماء دے گھر جو مسجد تو دور ہوئے, آنے والی نسلاں بدعتی بھی ہو گئی ہیں تے مشرک بھی ہو گئی ہیں. ساڈے فیصلہ آباد کی مثال بہت بڑی, میں کمپنی کا نام نہیں لواں گا, بہت بڑی کمپنی ہے. انہوں نے جتنی پشتی بھابی والے حدیث قرآن جس پڑھن پڑھانے والے لوگ علماء نے ہم لوگ, انہوں نے جب اللہ پیسہ دیتا انہوں نے کوٹھیاں دور دور پائیاں. آج انہوں نے نوی نسل آنے والی پکی بدعتی جی میلے لواندے نے, میلے. بھائیو اپنی اولاد کو سدھارنے واسطے رب دا کر. بلکہ میں نے یاد آیا نبی پاک علیہ السلام کے جد امجد سیدنا حضرت ابراہیم علیہ السلام, ابراہیم علیہ السلام اللہ نے کتنے بیٹے دیتے ہیں؟ 2 بیٹے. ایک کا نام سیدنا حضرت اسماعیل اور دوسرے کا نام حضرت اسحاق علیہ السلام. اللہ رب العزت نے پہلا بیٹا دیتا حضرت اسحاق علیہ السلام, بڑے سن اسماعیل تو. اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بیت المقدس کی دوبارہ تعمیر کی تھی. اپنے بیٹے نے بیت المقدس جامع مسجد اقصی کے قریب رکھیا, مسجد اقصی کے قریب اسحاق رکھیا. اللہ نے دوسرا بیٹا دیتا اسماعیل. اسماعیل جوان ہویا, اللہ کی طرف حکم آیا جاؤ میرے خلیل اسماعیل نال لو تو میرا دوسرا گھر بناؤ. 2 بیٹے نے, دونوں دے کول رب دے گھر نے, دونوں دے کول اللہ دے گھر تے مسجداں بنائیاں. تے پھر پتر امام نہ بنن تے اور کی بنن؟ پتر اتنے کیوں نہ نکلن کہ باپ ہوئے کہ میرے پتر انی ارا فی المنام انی اذبحک, میں تیری گردن تے چھری چلا رہے چلا داں. تے پتر نے نہیں آکھیا ابا جی کیویں دی گلاں کرندے ہو, ایک کڑی نیکی ہے. مسجد کا نزدیک ہے, اللہ کا گھر نزدیک ہے, اللہ کا تعلق ہے, اللہ کا رابطہ ہے. کی فرمایا فعل ما تؤمر, ابو جی جو تانوں رب نے حکم دیتا ہے اپنی مرضیاں کر لو. مینوں تسی انجدا پاؤ گے, چھری چلاؤ گے, میں سی بھی نہیں کراں گا. مسجد میرے بھائیو آئیے اس مسجد کا کردار انہیاں مسجد نبی پاک نے کیوں بنوا دیتیاں؟ کیونکہ آپ نے اسلام جانتے سن اس مسجد کو ہی ایک مسلم معاشرہ بن سکتا ہے, نیک لوگ پیدا ہو سکتے ہیں, تربیت یافتہ لوگ نکل سکتے ہیں. اور جنہ علاقے اندر مسجد نہیں جا کے انہوں نے حال دیکھو, جنہ ڈیریاں تے مسجد نہیں, جنہ کلونیاں تے مسجد نہیں, تو انہوں چوری, فحاشی, ڈکیٹی, بے غیرتی تو انہوں عروج تے نظر آئے گی. اور جس علاقے جس محلے مسجد ہوئے گی نا, اس مسجد کا اثر ہوئے گا, اکثر بندے نمازی ہوں گی, اکثر بندے نے جگہ تے داڑھی ہوئے گی, اکثر لوگوں نے اکھاں تے شرم و حیا ہوئے گا. اس واسطے مسجداں دے قریب کر لو, مسجداں نوں اپنے گھراں دے قریب کرو, خود بنواؤ مسجداں, جتنے تک ہو سکے انہاں تعاون کرو. آئیے مسجد کا کردار, مسجد کا سب سے پہلا کردار اے ہے یذکر فیہا, اے دے اندر ذکر ہونا چاہیے اللہ رب العزت دا.
ان المساجد للہ، اے مسجد اللہ دا گھر نے، انہاں دے اندر اللہ دا ذکر یہ سب تو پہلا پوائنٹ ہے۔ مسجد کیوں بنائی جاتی ہے؟ رب دے ذکر واسطے، اور رب دا ذکر جڑا اسی کرتے ہیں نا وہ نہیں جنہوں اسی سمجھے ہے کہ شاید نماز پڑھو تو اللہ خیر صلی اللہ، یا بیعہ کے بعد تسبیح کر لی تو اللہ ذکر ہو گیا۔ میرے بھائی صحابہ اکرام رضی اللہ تعالیٰ مجمعین ساری دیہڑی مسیتے، میں تو انہوں یہ نہیں کہہ رہا سارے کام چھڑ کے مسیتے آ جائے، یہ نہیں انہوں میں کہہ رہا، لیکن یہ ضرور کہہ رہا جڑا فارغ ٹائم نکلے مسیتے آیا کرو، پھٹیاں دے بیٹھ کے گانا، چوکاں دے بیٹھ کے گالا، چگلیاں، ایک دوسرے بعد خوئیاں، ایک دوسرے بارے پروپیگنڈے، آؤ مسجد کے اندر، کم از کم تہاڈی زبان تے گال نہیں کٹے گی، تہاڈی اکھ تے گند نہیں ویکھے گی، کچھ نہ کچھ تے شرم ہوئے گی، مسجد اندر بیٹھے ہو، مسجد اندر بیٹھے کرو۔ صحابہ اکرام جدوں پریشان ہوندے مسجد اندر آندے، آپ علیہ السلام ایک دن اس طرح اپنے گھروں نکلے نے، اپنی پیاری بیٹی، اپنے دل کا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ ہونا کر گئے نے، بیٹھے نے چند لمحے، فرمایا بیٹی آئی نا علی، علی کتنے ہوئے رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا ابو جی علی نہ میری بھی انبن ہو گئی، علی ناراض ہو گئے نے، تے میں نے پتہ نہیں کدھر گئے، دس کے لیے کروں ناراض ہو کے نکل گئے۔ اے تو ایک گل ثابت ہوئی بڑھیاں ناراض، بیگمہ ناراض بندہ ہو سکتا ہے، انسان مرد ہو سکتا ہے، مگر فوراً لڑائی، گال کٹنی، طلاقہ دینیا، یہ کوئی انسانیت نہیں، کوئی اسلام نہیں۔ انبن ہر کر کو جاندی، نبی دی بیٹی دا کارے انبن ہو گئی، اج میری بڑی نہیں لڑ، او بھائی جان تیرے ذہن کے مطابق تیری بیگم بالکل نہیں ہو سکتی، اللہ رب العزت نے انہوں ایک مخصوص مائنڈ دیتا ہے اور ایک مخصوص بناوٹ، سوچ کا دائرہ محدود ہے، تیرے ذہن کے مطابق کیوں سوچے، اس واسطے گزارا نے نال کرنا ہے، پر کرنا کیوں بھی جنہیں صحابہ کر کے دکھایا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کرو نکل گئے، تسی ناراض ہو چپ کر جاؤ، ناراض ہو کرو نکل جاؤ، ناراض ہو کسی وڈے نو بلا لو، ان کے اچھا جا میں نے گل کر سکتا، تو بس چپ رہے، یا کہ ٹھیک ہے بول رہا میں نہیں بولنا۔ خیر بہرحال آپ علیہ السلام نے پوچھا علی گھر نہیں، آپ باہر نکلے اور باہر نکلتے آپ حضرت علی بن لبن واسطے چوک تے چراہے پھٹے تے نہیں گئے، آپ کسی دوست دے گھر نہیں گئے، آپ نے چلتے آئے نے تے رب دے گھر دے اندر آئے نے تے علی پاک اللہ دے گھر دے اندر ستے پے نے۔ علی پاک کتنے پے نے؟ رب دے گھر۔ پہلی بات یہ پتہ چلیے جے کرو ناراض ہو جاؤ تے میں جا کے دوستوں تیریاں نہیں لائی دی ہوندیاں، وہ بھی کوئی تیل بھی سکھاتا ہے، اور میرے علی بھی جی کرتی ہے، تو ایم سمجھنا تو تھلے لگائے دے، تو ڈرتا کر دے انہوں دیکھ جائے، وہ باہروں ہور پڑیا ہو کے آدھا تے آگے کر لڑائی بدا لیں۔ رب دے کر دے اندر آگے اللہ نے مشورے کر، دو رکعت نماز پڑھ کہ یا اللہ کیویں دی میرے پلے پائی، اللہ مینوں بھی معافی دے، انہوں بھی ہدایت دے، رب کو مانگ، اللہ تیرا دل نرم کر دے گا، اللہ زبان بھی نرم کر دے گا۔ اسی آتے ہی نہیں اس پر سے۔ بہرحال وقت کی نزاکت دے پیش نظر میں اپنی باتاں اتنی کلوز کرتا، میرے بھائیوں مسجد 24 گھنٹے دا گھر ہے، مسجد اے تواڈے واسطے ہمیشہ دروازے کھلے رہن دا گھر ہے، مسجد رب نال مشورے کرن دا گھر ہے، مسجد تواڈیاں پریشانیاں تو بچان واسطے، تانوں سکون پہچان واسطے اللہ دا گھر ہے۔ اس گھر دے اندر آؤ، ادا ایک کردار ہے، چند ایک مسجد کے کردار انشاءاللہ تعالیٰ اگلے جمعے بیان کریں گے۔ تمام ساتھیوں کی گزارش ہے ذوق شوق تشریف لے آؤ، اللہ رب کو دعا ہے اللہ جو سنیا سنایا سانوں دے مطابق عمل کرتے ہویا اپنے گھروں بنان دی، اپنے گھروں چلان دی توفیق عطا فرمائے، اللہ اپنے گھروں آباد کرنے دی توفیق عطا فرمائے، اللہ جو ساتھ کتاب فرما دے اللہ سب قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔